ایہہ تے موئے دے منہ نوں مکھن لان والی گل ہو گئی نا۔ جیوندیاں نوں ڈانگاں تے ایہہ مویاں نوں بانگاں۔ جوں جیوندا ہوئے بندہ کوئی کول ہوئے، اوہدی قدر نہیں کرنی۔ جوں ٹر جے کوئی یا مر جے کوئی تے پچھوں سر تے باہواں رکھ رکھ کے، آہ مار مار کے، ٹھاہ مار مار پیا رونا، حال اوہ کتھے ٹر گیا۔ ہیں؟ جیوندیاں قدر نہیں کرنی کسے دی وی۔ کوئی مر جے تے فیر پچھوں ٹھاہواں مار مار کے آکھنا، منجی لاہ لاہ کے پچھنا، "اے وے کتھے ٹر چلا ایں، کتھے ٹر چلا ایں؟" اوہ اک شعر نہیں بنیا کہ یہ جو رو رہے ہیں میت پہ میری، ابھی اٹھ جاؤں یہی مجھے جینے نہ دیں۔ یار، جیوندیاں دی قدر کرو۔ ٹر گئے تے مر گئے، فیر پچھوں بڑے یاد آؤندے نیں، پر فیر کی فائدہ؟ جو کول ہوئے دی قدر نہیں کرنی۔ اوہ کوئی کسے دا بابا سی نا، تے وچارا سہکدا مر گیا دھیاں پتراں نوں کہ کوئی مینوں دوائی پچھ لے، کوئی مینوں ٹائم نال ٹکر پچھ لے، کوئی مینوں منجی بسترا ٹائم نال دے چھڈے، کوئی مینوں کپڑے ہی دھو کے دے چھڈے۔ تے کسے وی اوہدی قدر نہ کیتی۔ چلو، اوہدا وقت مقرر سی، مر گیا، اللہ دی رضا سی۔ اوہناں انج کیتا، تھوڑا جیہا مکھن نا اوہدے ایتھے کر کے لا چھڈیا۔ اوہ جیہڑا وی آئے نا، اوہ آکھے بئی ایہہ مطلب کی؟ اوہ آکھن، اوہ ابا جی نا مکھن دے بڑے شوقین سن تے اوہ مکھن کھاندے سن تے بس اوہناں دا وادھا آ گیا اچانک تے اوہ ٹر گئے۔ نہیں، انج نہیں۔ ایہہ موئے دے منہ نوں مکھن لان دا کی فائدہ؟ کوئی ٹر جے، پچھوں آکھیا بڑا چنگا سی، بڑا چنگا سی، فلانا جی بڑا اچھا سی، مینوں بڑی یاد آؤندی اے، فیر اتھرو پئے سٹے۔ کی فائدہ فیر اتھرو سٹن دا؟ اوہنوں کی پتہ اے؟ حقیقت بات، کئی وچارے مر گئے کہ سانوں کوئی پچھے، سانوں کوئی گھر دا پچھے، کوئی دھیاں پچھن، کوئی بھرا پچھے، کوئی بھین ہی حال آ کے پچھ لوے۔ مر گئے وچارے ایسے گل دے وچ ہی۔ جو مر جاندے نیں پچھوں جناب عالی ختماں دے اتے، جنہاں پیو نوں کدی دوائی تک نہیں پچھی، گڈی تے بٹھا کے ہسپتال تک نہیں کھڑیا۔ پچھوں جناب عالی اوہ دیگاں دیاں دیگاں چڑھیاں ہوندیاں نیں، اج بابے نوں وڈا کرن لگے نیں، اج جی اماں نوں، اماں دا ختم دوا رہے نیں جی، کٹے کوہے نیں جی، اج بڑا وڈا ختم کیتا۔ اوہ نہیں یار، جیوندیاں قدر کرو۔ اکثر جدوں شے ہتھوں نکل جاندی اے نا، ٹر جاندی، فیر سانوں قدر محسوس ہوندی اے کہ ہن ساڈے کول نہیں رہی، لیکن کوئی فائدہ نہیں۔ ایہہ قدر کریا کرو، قدر ختم ہو گئی۔ اوہ فیر میں گل کراں گا اوس پاسے دی، دوجی سائیڈ دی سناواں گا تے فیر سارے غصے ہو جاندے نیں کہ تسی یورپ دیاں مثالاں دیندے ہو، ایتھے کیہڑی شے نیں؟ حقیقت بات اے کہ یورپ والیاں نے اصول ساڈے اپنائے نیں، مسلماناں دے، ساڈیاں تاریخاں پڑھ پڑھ کے، ساڈیاں وڈیاں وڈیریاں دے۔ اسی عمل نہ کریے، اوہ علیحدہ بات۔ ہوٹل تے میں کم کردا ساں، ایہہ پچھے کچن دے وچ اوہ بھانڈے شانڈے دھو، آلو پیاز کٹ، کافی سال پہلاں دی بات اے۔ تے اسی کچن دے وچ کم پئے کردے ساں تے اگے تویرنا سی نا، ہوٹل سی، اگے کھانا کھان واسطے کوئی اک جوڑا بیٹھا سی گوری گورا، اوہناں کول چھوٹا جیہا اک کتا سی۔ تے جتھے اوہ بیٹھے سن، ٹیبل لگا سی، نال اوہدی سڑک گزردی سی۔ اوہناں دا کتا جیہڑا اے نا، اوہ سنگلی اوہناں ایس طرح نا ٹیبل دے اتے رکھی نال، کتا پھردا پھردا تھوڑا جیہا سڑک ول ہویا، اک ڈلیوری والا نا لنگھیا اوتھوں منڈا، موٹر سائیکل والا۔ انج تیز رفتار منڈا موٹر سائیکل والا لنگھیا نا، تے اوہدی گڈی کتے نوں لگی، کتا چیکن لگ پیا۔ اوہ جوڑے نے کھانا چھڈ کے فوراً کتے دے دوالے ہوئے نیں۔ جنے کھانا کھان واسطے ٹیبلاں دے اتے بیٹھے سن ہوٹل دے وچ، سارے کتے دے دوالے، کھانے چھڈ کے اپنے۔ اسی وی اندروں گئے، سارا جناب عالی اک شور برپا ہو گیا۔ فوراً اوہناں ایمبولینس نوں کال کیتی جناب عالی، اوہ اینیمل، اوہ ایمبولینس فوراً اوہ گڈی آئی، اوہناں کتے نوں گڈی دے وچ بٹھایا ایمبولینس دے وچ تے اوہ لے کے چودھری صاحب ہسپتال۔ اوہناں نے اپنا بل پے کیتا، کھانا وی پورا نہیں کھادا، اوس ویلے بل پے کیتا۔ جناب عالی اپنی گڈی دے وچ بیٹھے تے اوہ وی پچھے پچھے ایمبولینس وچ کتے دے پچھے پچھے ہسپتال۔ کی احساس اے اوہناں نوں، قدر اے اوہناں نوں، چیز انسانیت دی قدر اے، جانوراں دی قدر اے، ٹائم دی قدر اے، یعنی کہ چیز جیہڑی میسر اے اوہدی قدر اے۔ اسی قدر کرنے جدوں ساڈے کول رہندی، تے ساڈے پاکستان الا ماشاءاللہ چڈیاں چ سائیکل مار کے آہندے نیں، "اٹھ بہو، کیہڑا گولی وج گئی اے تینوں؟" ایتھے ساڈا پاکستان زندہ باد سی، زندہ باد اے، زندہ باد رہنا۔ ساڈا معاشرہ اے، قدر نہیں اے، انسان دی قدر نہیں اے۔ اک گل کراں ایتھے، مارو گے تے نہیں؟ جنے جیویں بس پچھیا سی نا بئی مینوں مارو گے تے نہیں، اک گل کراں ہن، غصہ نہ کریو۔ جے کر وی جاؤ گے تے کی وی کرنا تساں وی، تے میں وی کی کر لینا؟ اوہ جے سچی گل لگا کرن، کوڑی اے تھوڑی جیہی۔ اسی بھکھے آں پروٹوکول دے، تسی وی، میں وی، سارے بلے بلے جی ہو، کیا بات ہے، یہ وہ، اسی ایہدے بھکھے آں۔ اسی بڑے وڈے لوک، اسی انویسٹر لوک آں۔ اسی نا کاروباری لوک آں۔ ساڈا دل ہوندا ساڈے ول کوئی پروہنا آئے نا، تے اسی اودوں نا پیسہ اوہدے تے انویسٹ کریے، تے فیر ہاں، ایہہ وی ٹارگٹ سوچیا ہوندا، اگوں نا ہاں مائنڈ بنایا ہوندا کہ ایہدے وچوں کڈھنا کیویں ہوندا نا، کہ اساں ایہدے وچوں ہن ایہہ جیہڑے ایہدے تے خرچ کیتے نیں نا، اساں ایہدے تے کڈھ، اسی ایہہ آئمہ ہی کسے دے تے خرچ کردے ہی نہیں نا۔ آ سچی گل لگا کرن۔ اسی ایہہ سوچنے آں کہ اساں ایہنوں ٹکر کھوایا نا، روٹی کھوائی، کوڑی گل پیا کرنا۔ تے اسی ایہہ سوچنا بئی ہن ایہدے ول جدوں جانا اے نا، ایہہ سانوں ایہدے توں مہنگی اور ایہدے توں زیادہ اور ایہدے توں اچھی سانوں روٹی کھوائے۔ انویسٹ کرنے آں۔ روٹی توں لے کے، کاروبار توں لے کے، بزنس، ہر معاملے دے وچ اسی انویسٹر آں، اسی سوچنے آں۔ ویاہواں شادیاں تے ورتوں پانی دا ای سوچ لو نا بئی ایہہ گھر دا گھر تے اے وادھا۔ شارٹ کٹ پیا سنانا، تفصیلاں چ نہیں جاندا کیونکہ ٹائم بڑا تھوڑا اے۔ اسی انویسٹر لوک کہ اساں روٹی کھوائی اے نا، اسی ایہدے ول جاواں گے۔ ساڈے اک بابا جی سن، بابا جی محمد شفیع۔ ہر بندے دی اپنی اپنی سوچ ہوندی اے۔ بابا جی شفیع کدی کدی آہندے ہوندے سن، آہندے، "پتر، میرا دل کردا اے جیہدے ول میں جاواں نا، اپنے سجن ول، اوہ اٹھ کے نا تے مینوں ملے نا۔" اپنی اپنی سوچ دی بات کہ اوہ مینوں، میرا سجن یا کوئی جیہدے ول میں جاواں، اوہ مینوں اٹھ کے نہ ملے، تکلف چ نہ پئے۔ میں جاواں، بابا جی شفیع دے منہ دی بات اے کہ میں جاواں تے اوہ اپنے شوکیس دے وچوں، الماری دے وچوں، چھتی دے اتوں بھانڈے نویں لاہ کے، چینی دے بھانڈے لاہ کے یا شیشے دے بھانڈے لاہ کے مینوں سپیشلی روٹی نا اوہناں دے وچ پا کے دے۔ یا میں جاواں تے مینوں کوئی ککڑ کوہ کے نہ دے، مینوں روٹی واسطے کوئی، یعنی کہ سپیشلی روٹی، تکلف چ نہ پین۔ شارٹ کٹ بات، بابا جی آہندے ہوندے سن کہ میرا دل کردا اے کہ میں جاواں اپنے سجن نال تے اوہنوں تکلف چ نہ پاواں۔ کی کہ اگلے بندے نوں پریشانی نہ ہووے، اوہ وی سوکھا سوکھا ملدا رہے، میں وی سوکھا سوکھا ملدا رہواں۔ میرا وی دل کرے تے اوہ وی ہس کے اگوں ملے، اوہ میرے ول آوے تے میں وی اگوں جنے جوگا واں، میں وی اوہنوں اپنی اوقات دے مطابق۔ ٹھیک اے، گل دی سمجھ آ رہی اے نا؟ اسی لوک انویسٹر آں، اسی لوک اگلے بندے نوں تکلف چ پان والے آں اور تے اوہنوں پریشان ہوندا ویکھ کے خوش ہونے آں۔ حقیقت بات اے، اوہ سجن تے نہیں نا ہوندا۔ نہیں۔ اک بزرگاں دا اک قول سی، فرمایا کردے سن کہ سجن اوہ ہوندا اے کہ اپنے سجن دے گھر نوں جیہڑا راہ جاندا اے نا، اوہدے گھاسی جیہڑی ہوندی اے، راہ ہوندا اے، اوہدے تے گھاہ نہ اگن دے، ملاقاتاں کردا رہے، اوہدے حال احوال توں واقف رہے۔ کوئی بابا جی سن تے اوہناں دے کول کوئی بندہ آیا، اوہناں کول پیسے لین واسطے، امداد منگن واسطے۔ رات دا پچھلا ٹائم سی، آ کے اس دروازہ کھڑکایا۔ اوہناں اندروں پچھیا، "کون اے؟" آکھن لگا، "تہاڈا سجن۔" فوراً دروازہ کھولیا، اوہ اندر آیا۔ اوہنوں آکھیا، "خیر اے ایس ٹائم؟" اوہ آکھن لگا، "انج انج مینوں پریشانی بن گئی، دل نہیں سی مندا۔" کئی واری اک بندے نا سیلف رسپیکٹ ہوندی اے، بندے دی اپنی اک عزت ہوندی اے، اپنی انا ہوندی اے، اپنے نظراں چ اک اپنی قدر ہوندی اے، اک اپنی ویلیو ہوندی اے۔ بندہ اوہ کسے دوسرے نال اپنے دکھ سکھ وی شیئر کرنا نہیں چاہندا، اپنی مجبوری کسے نوں دسنا نہیں چاہندا۔ اوہ آکھن لگا، "یار، دل نہیں سی کردا کہ تینوں پریشان کراں تے مینوں نا انج انج پریشانی بن گئی تے مجبوراً تیرے کول مینوں آؤنا پیا۔" اوہ بزرگ جیہڑے سن نا، بڑے دور اندیش سن، بڑے باریک بین سن تے ٹہا مار کے روئے، آکھن لگے، "اوئے ہوئے، میں کیویں دا سجن ہاں کہ میرے سجن نوں چل کے میرے کول آؤنا پیا اے، اپنی پریشانی دسن واسطے، اپنی مجبوری دسن واسطے۔ کیا میں اوہ جا کے نہیں ساں اوہ پچھ سکدا؟ میں اوہدے حال توں واقف ای نہیں۔" سجنائی ایہہ ہوندی، دوستی ایہہ ہوندی اے، یاری ایہہ ہوندی اے، فرینڈشپ ایہنوں آہندے نیں۔ نہ کہ اگلے بندے تے جا کے بھار بنیا جائے، نہ کہ اگلے بندے نوں، اگلے سجن نوں جا کے پریشان کیتا جائے، اوہنوں دھکے نال۔ کئی واری میں ویکھیا، حقیقت بات تہانوں اپنی دساں میں، اللہ گواہ اے میری طبیعت دا، دل ای نہیں کردا کسے نوں جا کے تکلف دے وچ پاواں۔ اپنی بات لگا دساں کہ کسے نوں تکلف دے وچ پیندا ویکھ کے میں خوش نہیں ہوندا۔ کئی واری گئے آں تے جیاں نے نا کسے کولوں پیسے پھڑ کے نا تے اگلیاں نوں روٹی کھوائی، ساڈی اوہناں روٹی پوری کیتی۔ تے یار، ایہہ تعلق نہیں، ایہہ دوستی نہیں، ایہہ مزہ نہیں کہ اسی جائیے، اوہدے کول نہیں ہے، اوہ ساڈے واسطے وچارا کسے کولوں پیسے پھڑ کے تے بعد وچ فیر اوہدے پیسے لاندا رہے کہ ساڈے سجن آئے سن۔ تے ہفتے بعد جے ساڈا دل کرے فیر ملاقات کرن تے، تے سانوں ایہہ پتہ ہووے کہ اوہنے اگے کسے کولوں پھڑ کے تے ساڈی تواضع کیتی اے، تے فیر دل ساڈا وی نہیں کرنا تے تھک اوہنے وی جانا۔ اوہنے آکھنا، "یار، ایہدے نال تے چنگا نہ ای ہون۔" تے فیر فون کرنا نا بئی کتھے ویں، تے مجبوراً اوہنے آکھنا کہ میں فلانے تھاں آئے آں۔ آہ کم سوکھا سوکھا رکھیا کرو۔ تعلق جیہڑے نیں نا، بھار نہ بنایا کرو۔ تعلق تے بھار نہ بنیا کرو، نہ کسے نوں اپنے آپ تے بنایا کرو۔ ایہدی اک وجہ تہانوں دساں، فیر بہتی دیر چلدے رہو گے۔ فرینڈشپ لمی دیر، بہتی دیر چلدی رہے گی اور مزہ آئے گا۔ جدوں ایندا کم ہوئے گا نا، تے فیر مزہ آئے گا۔ نہیں تے فیر تسی وی تھک جاؤ گے، اوہ وی تھک جائے گا۔ اوہ نا اگلے دن اک تھاں پروگرام دے اتے گئے۔ ایہہ وی تہانوں نال گل دس دینا، جیویں اگے گل تے قدر اہمیت دی شروع ہوئی اے نا کہ جیہڑی چیز مفت لبھ جاندی، اوہدی قدر کوئی نہیں ہوندی۔ اگلے دن اک پروگرام دے اتے، ایڈا وڈا پروگرام وی نہیں سی، خیر کسے نے دعوت دتی سی، اصرار اوہدا کافی سی۔ ساڈے کول وی ٹائم ہے سی، میرے نال کوئی جی اک دو، اسی موٹر سائیکل تے بیٹھے تے اسی اوہدے کول ٹر گئے۔ اوہنے سانوں محسوس کرایا، گلاں گلاں دے وچ نا اوہنے سانوں مطلب کہ شو کروایا کہ تسی ککھ کنڈا نہیں۔ میں فون کیتا تے تسی اپڑ آئے ہو۔ میں کہیا، یار، تینوں اسی بھار واہندے، تینوں ٹائم دیندے 15 دناں دا، مہینے دا، توں فون کردا، فیر اگوں تینوں اسی ٹائم دیندا۔ کئی سجن ہو جاندے نیں سگوں اس گلے وی ناراض۔ یار، فون نہیں نا چکن ہوندا بندہ ناچیز کنوں۔ کدی مصروف ہونا، کدی کسے پروگرام دے وچ، کدی ختماں چ، کدی ولیمیاں تے، کدی فاتحہ تے، کدی پروگراماں تے، کدی فیر اوہ کتاب نوں ٹائم دینا ہوندا، کدی نہیں کال ریسیو ہو سکدی، کئی مصروفیات نیں۔ تے کئی ناراض ہو جاندے کہ اچھا، تسی ساڈا فون ہی نہیں چکدے، تسی ہن وڈے ہو گئے، ساڈا فون ہی نہیں چکدے۔ نہیں، ایسی کوئی بات نہیں، میں تہاڈا ساریاں دا خادم ہاں۔ اللہ دی قسم ہے، اونا پیار تسی میرے نال کردے، اوہدے نال بہتا تہاڈے نال میں پیار کرنا، تہاڈی قدر کرنا، تہاڈی، یعنی کہ اس طرح سمجھو کہ میں تہاڈی چاہت کرنا۔ جے میں تہاڈے سامنے حاضر نہ ہوواں تے دل اپنا وی نہیں میرا لگدا۔ اوہ اگلے دن بی بی اک مینوں فون کیتا، مینوں آکھن لگی، "جی گھمن صاحب، تہاڈیاں لتاں ٹھیک نیں؟" میں آکھیا، "جی بالکل ٹھیک نیں۔" آکھن لگی، "ہر ویلے کپڑا پا کے بیٹھے رہندے او نا اتے۔" ہیں؟ اوہ میں آکھیا بی بی، میں ہن کسے دے کم دے وچ نہیں اڑاندا، ایہدا ایہہ نہیں مطلب کہ میریاں لتاں ٹھیک ہی نہیں۔ اوہ وکھری گل ہے، ٹھیک نیں، کسے کم چ نہیں پسند۔